اللہ رب العزت نے اپنی لا ریب و بیعیب کتاب دے اندر ارشاد فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ کہ نماز قائم کرو، وَآتُوا الزَّکَاةَ اور زکوٰۃ بھی ادا کرو، وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ اور رکوع کرو ساتھ رکوع کرن والے دے، رکوع کرو نال رکوع کرن والے دے۔ این آیت دا پچھلی آیات نال چند طرح دا تعلق ہے، دو طرح دا تعلق بیان کرے سوں کہ پچھلی آیات دے وچ رب تعالیٰ نے حکم دیتا ہی وَآمِنُوا ایمان گھندو، رب تعالیٰ نے پچھلی آیات دے وچ ایمان گھنن دا حکم دیتا ہی۔ این نویں آیت دے وچ رب تعالیٰ نے اقیم الصلاۃ احکام جاری کیتے، عبادات دا حکم دیتے، نماز قائم کرو زکوٰۃ ادا کرو۔ تو پہلی آیتاں دے وچ کیا آئی؟ ایمان گھناون دا تعلق آئی، ایمان گھناون دا ذکر آئی۔ این آیت دے وچ عبادات دا حکم ہے، تو انہاں دا تعلق آپس وچ ہے کہ ایمان پہلے ذکر کیتا ہے اور احکام عبادات بعد ذکر کیتے، کیونکہ ایمان ہر حالت وچ پہلے ہوندے۔ ایمان ہو سی تا نماز فائدہ دے سی، ایمان ہو سی تا زکوٰۃ فائدہ دے سی، ایمان ہو سی تا روزے فائدہ دے سن۔ مقصد ہے کہ ہر قسم دی عبادت ہوں ویلے فائدہ دے سی جڑ ویلے ایمان ہو سی، اگر ایمان نہ ہو سی تا کہیں قسم دی عبادت کوئی فائدہ کہہ نہ دے سی۔ تہی واسطے فرمایا کہ آمینو، پچھلی آیتاں دے وچ فرمایا ایمان گھن لو، ایمان گھن کے عبادات دے لائق بن ونجو، ول عبادت کرو۔ ہن ہی آیت وچ حکم دیتا ہے کہ عبادات کرو، اقیم الصلاۃ نماز ادا کرو۔ دوجی قسم دا تعلق یہ ہے پچھلی آیات نال کہ علماء یہود جڑے ہیں، علماء یہود کو ترے قسم دیاں بیماریاں، ترے بیماریاں دے وچ مبتلا ہیں۔ بنی اسرائیل دے جڑے علماء ہیں، پہلی اندے وچوں بیماری کیا آئی؟ خود پسندی، اپنے آپ کو بہت چنگا جان دیا، اپنے آپ کو پسند کرنا، خود پسندی پہلی بیماری انہوں نے بچے آئی۔ دوجی بیماری کہ مال دی ہرس آئی انہیں کو، مال آوے جدو آوے، جڑے لحاظ نال آوے، حلال حرام کہہ لحاظ دا پتہ نہیں، مال آوے، مال دی ہرس بھی آئی۔ تریجی بیماری کیا آئی؟ تریجی بیماری انہوں کو حسد آئی، حسد کریں دیا۔ تا این آیت دے وچ انہاں علماء دیاں بیماریاں دا علاج دسا گئے۔ فرمایا کہ اقیم الصلاۃ کہ نماز ادا کرو۔ جڑا بندہ نماز ادا کریں دے، نمازی دے پہلی جڑی آئی خود پسندی، جڑا بندہ نماز ادا کریں دے ہوں دے وچ عاجزی آوندی ہے، وال بندہ خود کو بھول میں دے، نماز دے وچ گویا بندہ اظہار کریں دے کہ اے میرا مولا تو ہی تو ہے، بس میرے پلے کھ کہنی۔ نماز سجدے چوان کے رب دی بارگاہ پیشانی جھکا کے متھا تلے زمین تے رکھ کے، سر زمین تے رکھ کے، نک زمین تے رکھ کے بندہ ہی گال دا اظہار کریں دے کہ سبحان ربی الاعلیٰ، اے اللہ میرے پلے کھ کہنی، میں تا تیرا عاجز بندہ، تو ہی اعلیٰ ہے، تو میرا اعلیٰ رب ہے، سبحان ربی الاعلیٰ۔ تو جڑا بندہ نماز پڑھ دے ہوں دے وچ عاجزی آمدی، خود پسندی ختم تھی ویندی۔ دوجا فرمایا وآتوا الزکاۃ اور زکوٰۃ ادا کرو۔ تو انہاں کو مال دا ہرس آئی، تو فرمایا جڑا بندہ زکوٰۃ ادا کرے دے وال ہوں دے وچ مال دا ہرس جڑا ہوں دے اندر ہوں دے وہ ختم تھی ویندے۔ تریجا کیا آئی؟ حسد کرنا۔ فرمایا کہ ورکعوا مع الراکعین، رکوع کرن والے دے نال رکوع کرو، جماعت دے نال نماز ادا کرو۔ تو جڑا بندہ نماز جماعت نال ادا کرے سی وال ہوں دے دل دے وچوں جڑا حسد ہو سی وہ بھی ختم تھی ویسی، وال ایک دوجے نال محبت پیدا تھی ویسی، حسد کینہ بغض ختم تھی ویسی۔ تو اے علماء یہود دیاں ترے بیماریاں ہی آیت دے وچ انہاں تریہاں بیماریاں دا علاج دسا گیا۔ فرمایا گیا کہ گویا ان سمجھ گنو
کہ جڑے ویلے بندہ ایمان گھن نہ دے تو گویا شفا خانہ مصطفیٰ اچ داخل تھی ویندے، اور جڑے ویلے نہ ترے نسخیاں کو استعمال کرے دے توال بیماریاں تو شفا پا ویندے، ترے قسم دیا بیماریاں تو ہی آیت وچ اللہ رب العزت نے فرمایا جو ورکعوا مع الراکعین، رکوع کرو، نماز رکوع جڑا ہے نماز دا جز ہے، کل نہیں، ساری نماز دا سجدہ، قیام، قرات، رکوع، سجود، تشہد، انہاں چیزوں نال مل کے ساری نماز بن دی ہے، لیکن اتنا ایک جز دا ذکر کیتا ہے، مکمل نماز دا ذکر نہیں کیتا۔ فرمایا کہ ورکعوا، رکوع کرو، ان دی وجہ یہ آئی کہ کیونکہ خطاب علماء یہود کو ہے، یہودیاں کو ہے، تو وہ جڑے یہودیاں انہاں دی نماز دے وچ رکوع کہنا ہی، نماز تو پڑھ دیاں کیونکہ پہلیاں امتان پہلے والے جڑے نبیاں انہاں نبیاں تو ایمان گھننا نے انہاں تو انہاں دا ایمان آئی، نماز پڑھ دیاں لیکن انہاں دی نماز دے وچ رکوع کہنا ہی، اس واسطے خصوصاً رکوع دا ذکر فرمایا کہ رکوع والی نماز پڑھو، نماز پڑھو، رکوع کرو، رکوع کرنے والے دے نال، اور ورکعوا مع الراکعین، رکوع کرو رکوع کرنے والے دے نال۔ اے کیوں فرمایا؟ ان دی بھی وجہ یہ ہے کہ وہ جڑے ہن انہاں دی نماز دے وچ او تنہا نماز پڑھ دیاں، کلے نماز پڑھ دیاں، جماعت نال نماز کہنا پڑھ دے، ہی واسطے فرمایا کہ جماعت نال نماز پڑھو، ورکعوا مع الراکعین، رکوع کرنے والے دے نال رکوع کرو۔ ہی دے وچ نماز دی فضیلت بھی ہے۔ فرمائے دن کہ ایک دفعہ میری جماعت نال نماز چھٹ گئی، نماز نہیں چھٹی بلکہ جماعت فوت تھی گئی۔ فرمائے دن کہ حضرت ابو اسحاق تو علاوہ میں کو کہیں تعزیت نہیں کی تھی، جو اے حاتم تیری نماز چک گئی ہے، افسوس کہیں نہیں کیتا، صرف ابو اسحاق نے میں کو افسوس کیتا ہے، تعزیت کی تھی۔ فرمایا کہ اگر میرا بچہ نکا جیا بال جو فوت تھی ونجا 10,000 تو زیادہ لوگ آ کے میں کو تعزیت کرے نا، افسوس کرے نا کہ اے حاتم تیرا بال فوت تھی گئی۔ فرمایا ان دی وجہ کیا ہے؟ اگو وجہ خود بیان کی تھی، کیونکہ لوگ جڑے نا دنیاوی چیزاں کو دینوی چیزاں کو ترجیح دیں دن،